ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وغادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون كل نفس ذائقة الموت كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام جس دور پہ دنیا نازاں تھی گھٹی گھٹی آواز ہے یار سونڈ نالوں اندر ڈبے مسجد دے اندر لگے ہون لکھاں گنے بہتر نے اللہ دی قسم سونڈ اے مولویاں نو خطیباں دی جان انہاں نے کڈ چھڈی خطیباں نو لے دے گئے نے سونڈ اللہ دی پناہ ہوئے تے اے ٹو زیڈ جاپانی ہوئے دیاں تاراں تک دیاں لپیاں تک دے میکاں تک دے دیسی جا ٹاب ٹو بلا کے چیزاں لے آر کے ساڈے خطیباں واسطے عذاب بنا دیندے نے اللہ دے بندے اللہ دے بندے آواز جان ہی کوئی نہیں خطیب صحیح سلامت آندا اے تے آ کے بندہ پاگل ہو جاندا ہے بندہ سمجھدا یار پتہ نہیں ہو کی میرے تے جادو کردا کسے نے انج ہو جاندا ہے اللہ خیر جس دور پہ دنیا نازاں تھی بس ہلائیں نا تیری مہربانی ایک جگہ تے تھوڑا جما دے چلو انی بھی کو ماڑا موٹا کو روپیہ چو ایک دو فیصد کم آ جاوے زیرو تو تے اگے ودے نا چلو بس ہن نہ چھڑ جس دور پہ دنیا نازاں تھی
اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے یاد آئے ولی کامل فکر آخرت دا آواز میرے ذمے ڈیوٹی لائی کہندے سن پچھلی مرتبہ ٹائم زیادہ نہیں لگیا اور جناب آواز ادھورا ہی رہ گیا تھوڑا جا بیان ہو سکیا اتھو اگے بات چلانی ہے اسی اس ویری لیکن میرے پیارے بھائیو اے نہ سمجھا کرو کہ ٹائم تھوڑا لگ گئے تے آواز ادھورا رہ جاندہ ہے نہ نہ ٹائم زیادہ لانا آواز نہیں ہاں ہاں اے گل ذہن چو کڈ دیو خیر الکلام ما قل و دل بہترین کلام ہو ہوندا جڑا وقت تھوڑا لگے دلائل نال بھرپور ہوئے سنیو غور کرے آجے پیارے نبی دے خطاب تھوڑے تھوڑے خطاب کوئی منٹ دا کوئی دو منٹ دا کوئی ڈیڑھ منٹ دا کوئی ادھے منٹ دا اے تقریراں ہوندیاں سن اودو لوگ تقریراں لمبیاں بہتیاں نہیں سنتے سن عمل بہتا کردے سن ہن بندے کہندے نے تقریر لمبی ہوئے مولوی بیان کیتی جاوے دو گھنٹے ہر مولوی لگیا رہے عمل کسی ایک گل تے بھی نہ ہوئے یار کی فائدہ ہے ہو جائے جلسیاں دا پیارے بھائیو سانو بھی اللہ عمل دی توفیق عطا فرماوے حیدر ویکھنا درا میں عرض کر رہا سا مولانا عبد الرحمان عاجز ملیر کوٹلوی سب کہو رحمت اللہ علیہ فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا سچی بات کہی اللہ والے فرما دینے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا آنے والا جائے گا صبح ہو گیا یا شام گیا اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرے محترم و مکرم ڈاکٹر سکندر اقبال عباس صاحب اور انہاں دے احباب دوستاں نے سارے دے نام نہیں آندے پھر باہر تو جناب جرمن تو بھائی سلامت علی صاحب اسی طریقے نال سعودیہ تو امانت علی صاحب اور شہوار صاحب انہاں نے جناب بہت زیادہ مینو فون کیتے کہ ساڈے گاؤں دے اندر تو سانسی باہر دے ملکاں وچ بیٹھ کے بات سنانگے تہاڈے جلسے سنانگے اور بہت زیادہ پچھلے سال دوستاں نے بار بار اصرار کیتا اور جڑا نکڑو جا طالب علم نہ کہندا ہے میں چھوٹا جا ادنا جا طالب علم اس بندے نو ضرور سجنا ضرور وہ جلسہ ایہو جا جلسہ نہیں کہندے رہے اسی کرانا جنی دیر تک تساں ساڈے جلسے واسطے ٹائم نہ دیو ادھر تہاڈی محبت ہے ہزاراں تے لکھاں گنا زیادہ بڑے بڑے عالم تے بڑے بڑے خطیب میں تے ایک چھوٹا جا طالب علم لیکن چند لمحے جناب واسطے اللہ دے فضل نال بس مضمون تو ادھر ادھر نہیں ہونا ایک لمحے واسطے مضمون تے رہ کے لائن دے اوتے انشاءاللہ گڈی چلے گی
اللہ دے فضل نال. مگر تساں وی اس بات دا دھیان کرو، اے نہیں کہ کوئی بندہ ادھر نو ویکھے، کوئی بندہ جناب اپنی گلاں چ لگیا رہے، کوئی بہندا ہے، کوئی اٹھدا ہے، اتھے اٹھ کے اوتھے بہ گیا، اوتھے اٹھ کے ایتھے بہ گیا، تسی اپنے کام تے لگے رہو تے گڈی اے لائن تے چلدی رہے گی. نہیں نہیں نہیں، اے گڈی جام ہو جائے گی، دا انجن ہی فیل ہو جائے گا. سمجھ آئی نا؟ ہاں، اگر تہاڈے سر تے پٹرول وی تہاڈی طرفوں ملنا ہے، انجن نو پاور وی تہاڈی طرفوں ملنی ہے، اگر تسی انجن جو کر دے رہے تے پھر گل ختم، پھر نہیں ہو سکتی. میرے پیارے بھائی توجہ فرمانا، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد، سارے کہہ دیو تے آخر تا کہہ دیو صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم. میرے تیرے پیارے محبوب صحابہ کرام نر تشریف فرمانے، میرے نبی سونے دی کوثر و تسلیم نال دلی ہوئی زبان نے موتی بکھیرے. حضرت فرماندے نے صحابیو، اللہ دے دربار اندر نیکیاں کرن والا بندہ بھی جائے گا اور گناہ کرن والا بندہ بھی جائے گا، مگر دوویں پچھتاندے ہوئے نظر آنگے. صحابہ عرض کر دینے، اللہ دے نبی جی، جڑا گناہگار بندہ ہے، اللہ دے رسول دیاں بغاوتاں نہ فرمانیاں کرن والا، او تے اللہ دی بارگاہ دے اندر پہنچے گا. اللہ کریم انو دا مسکن او دا ٹھکانا جہنم دکھلان گے نا، اس ویلے روئے چلائے گا. ایویں نہیں، اللہ دے قرآن نے بھی بیان فرمایا ہے، ان باغیاں تے نہ فرمانا دے رونے چلانے نو اپنا ٹھکانا دیکھ کے آکھن گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. مولانا اتے ترجمہ کر گئے نے کہ رو رو کیسن دنیا اندر، بھیج ربا اک واری من قرآن حدیث نبی دی تے کریے تاب اداری. حکم وسی ہن دنیا اندر ہرگز مول نی جانا، وچ جہنم سخت عذاباں دائم تیرا ٹھکانا. اللہ دے نبی جی تے پچھتاوے ہی پچھتاوے، مگر نیکیاں کرن والا بندہ کیوں پچھتائے گا؟ حضرت نے فرمایا جدو اللہ دی بارگاہ دے اندر اے دیاں نیکیاں دا اجر ملنا ہے، اس ویلے پچھتا کے کہے گا اے کاش مینوں پتا ہوندا اللہ تیرے دربار اندر نیکیاں دا ایڈا مل پیندا ہے، میں بد ود کر کے نیکیاں کردا ایک منٹ بھی ضائع نہ کردا. مگر اس ویلے دے پچھتاوے دا کوئی فائدہ نہیں ہونا. ادھر ویکھنا آخرت، فکرے آخرت میرے ویر، ان لوگاں نو تے آخرت دی فکر لگی ہوئی سی. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ، میں تھوڑیاں دیاں ایک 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 مثال ان لوگاں دیاں زندگیاں دی بیان کر کے جنہاں دیاں پوریاں دیاں پوریاں زندگیاں فکرے آخرت دے باز بن دے چلے جان. ایک ایک مثال دے کے بات نو اگے ٹورنا، اگوں بات چلاواں گے پچھلے سال والی گل تو اگوں بعد. ادھر ویکھنا میرے تیرے پیارے نبی دے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ، آواز آنی چاہیے، آواز رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی بستر مرگ تے لیٹے ہوئے نے. ادھروں صدیقہ کائنات حضرت ابو بکر دی بیٹی صدیق باپ دی صدیقہ دھی عائشہ رضی اللہ تعالی عنہا ایویں سرحانے بیٹھیاں ہوئیاں، نالے تے روئی جاندیاں، نالے کہندیاں نے وابیا ذو یستسقل امام بھی وجیہ سمال الیتام عصمت للاراملی. ایک ہو جا سونا چہرہ ہے جنوں ویکھیاں آسمان تو بدل وسن لگ پیندے. حضرت ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈھلک آئے، فرماندے نے بیٹی میری تکلیف تو ناجائز فائدہ نہ اٹھاویں، اے چہرہ جناب محمد رسول اللہ دا جنوں ویکھیاں
آسمانہ دے بدل رحمتاں دی فوار برسان لگ جاندے نے، رحمت دی برکھا بسن وسن لگ جاندی ہے۔ اس چہرے نو ویکھیاں اے تے چہرہ سونے نبی دا، بیٹی رو کیوں رہی ہے؟ کیا تیرے ابے نے تو اپنے دور اقتدار اندر غلاماں نال چنگا سلوک نہیں کیتا؟ حق والیاں دے حق نہیں دلوائے؟ نانا بوئے تے بات نہیں ہے، اور پھر تھیے اس کر کے رو رہی ہوئیں گی کہ تیرے ابے نے اپنے دور اقتدار اندر اپنا گھر مال نال بھر لیا ہے، بلڈنگاں بنا لیاں، مربے خرید کر لے نے، نانا بابا اے تے بات نہیں ہے، اور پھر تھیے تیرے رونے دی وجہ کی؟ حضرت عائشہ عرض کر دیاں نے، بابا میں روتے اس کر کے رہیاں، اج خلیفت المسلمین جانا تو کچھ فرما رہے نے، گھر اندر نہ ہی نواں کفن موجود ہے، نہ ہی نویں کفن واسطے پیسے موجود نے۔ حضرت ابو بکر دی زندگی میں تو آنا، تھوڑی جنی تکلیف آ جاوے تے اللہ دے گلے شروع کر دینے ہاں، اے خلیفہ تم بلا فصل۔ حضرت ابو بکر افضل البشر بعد الانبیاء، ابو بکر دنیا تو جانے دی تیاری فرما رہے نے، گھر اندر نہ ہی نواں کفن ہے، نہ ہی نویں کفن واسطے پیسے نے۔ حضرت ابو بکر فرما دے نے، دھیے تینوں کس دسیا ہے تے نویں کفن نال گل بن دی ہے؟ اللہ، کفن پرانا کیوں نہ ہوئے، عمل چنگے ہونے چاہی دے نے، جنت دیاں پوشاکاں تیری قبر اندر پہنچ جان گیاں، قبر دے اندھیرے نو ختم کرن واسطے جنت دا نور پہنچ جائے گا، چانن لا دے گا، روشنیاں پھیلا دے گا۔ بیٹی ایدے اندر رونے دی کیڑی بجائے، اے دو دلیاں کوئیاں پرانیاں چادراں ان اندر مینوں دفنا دینا، اگر کوئی کپڑا نواں میسر آوے کسے یتیم مسکین نو دے دینا، کیوں جو موئے بندے نالوں جیوندا بندہ زیادہ ضرورت مند ہوندا گئے۔ حضرت عمر رضی اللہ تعالی انہ دے بارے اندر صحابہ حضرت ابو بکر کول حاضر ہو کے عرض کیتا کر دے سن، پیارے ابو بکر جی، عمر نو خلیفہ نامزد نہ فرما کے جانا، عمر جلالی طبیعت دا بندہ، او دے واسطے مسائل کھڑے ہو، ساڈے واسطے مسائل کھڑے ہو جان گے۔ حضرت ابو بکر فرما دے سن، جدو عمر تے بارے خلافت پڑ جائے گا، عمر دیاں سختیاں نرمیاں در بدل جان گے۔ ہویا بھی انجھے ہی ہے، علامہ شبلی نعمانی اپنی الفاروق اندر لکھ دینے، حضرت عمر اپنے خلافت دے ایام دے اندر دمشق دے دورے تے گئے، مہینہ پر کھلیاں کچہریاں لگان دے رہے، لوگان دیاں شکایات سن دے رہے، واپسی سفر تے جا رہے نے، جنگلی علاقے اندر ایک خیمہ نظر آیا، حضرت عمر اجازت لے کے خیمے دے اندر داخل ہوئے، ویکھیا تے اکھا تو نبی نے بڑھڑی بیٹھی ہوئی ہے۔ حضرت عمر کہندے نے، اما امیر المومنین داتا پتا ہوئے تے دس۔ ماں کہندی میں زیادہ تے نہیں جان دی، ان دنوں امیر المومنین دمشق دے دورے تے تشریف لے آئے ہوئے سن، کھلیاں کچہریاں لگاندے رہے نے، گورنر دے بارے اندر لوگاں دیاں شکایات سن دے بھی رہے نے، انہاں دا ازالہ بھی کر دے رہے نے، آج کل کدھرے مدینے وال سفر تے جا رہے ہیں۔ مائی عالم الغیب نہیں، غیب غیب دان کون ہے؟ اللہ، اللہ عالم الغیب ہے تے مائی، لیکن انہاں دا تعلق اپنے امیر نال کیڑا ہے؟ ہاں جی، انہوں یہ بھی نہیں پتا کہ اے جڑا پوچھن والا اے ہوئی امیر المومنین، پتہ ہی نہیں۔ اللہ کہندی بس انہا کا پتہ ہے، آج کل کدھرے واپسی سفر تے جا رہے ہیں، انہوں دی سی آئی ڈی کتنی مضبوط ہے، نہ ریڈیو دا کوئی سسٹم، نہ موبائل دا، نہ کوئی جناب ہیں جی ٹی وی دا سسٹم ہے، اے جا کوئی مواصلات دا نظام نہیں، لیکن انہا لوگاں دا اپنے امیر نال تعلق، انہا لوگاں دی سی آئی ڈی، اندازہ لاؤ، پتہ ہے اکھاں تو نبی نے جنگل چ خیمے چ بیٹھی ہوئی امیر المومنین کی کر دے پھر کتھے پھر رہے ہیں؟ نال ہی کہہ دیئے مگر اللہ غارت کرے عمر نو، انسی انہ تک میری اطلاع تے پہنچ جائے نا، جنہیں میرے تک ایک دانہ بھی نہیں غلے دا گھلایا، بھکھا نال تڑپنی آ۔ اگر عمر پکیاں جاؤ کہ کہندے نے مائی، اما امیر المومنین تک اپنی بھکھ دی اطلاع پہنچائیے،
خبر دیتی ہے؟ ماں کہندی ہے جیڑا خلیفہ میری بھوک دی خبر نہیں رکھ سکتا انہوں خلافت تو دست بردار ہو جانا چاہیے۔ اللہ حضرت عمر رضی اللہ تعالی کمب گئے تھے، اکاں چوں آنسو نکل آئے نے، جلدی نال ہاتھ جوڑ کے بڑھڑی ماں دے سامنے کھڑے ہو جاندے نے، کہندے نے اما میں ہی تیرا مجرم عمر، ملزم نہیں مجرم، جدے تے جرم فرد جرم عائد ہو جائے، جرم ثابت ہو جائے، میں ہی تیرا مجرم عمر، آ میرے ہتھاں نوں ہاتھ لا، ماں ویکھ ہاتھ جوڑ کے عمر تیرے کولوں معافی منگدا پیا ہے، اللہ واسطے معافی چاہندا ہے، اگوں تیرے نال وعدہ ہے اما پورا سال بعد اندر ہویا کرے گا، دو مہینے تین مہینے پہلے پورے سال دا راشن وقت نالوں پہلے ماں دے گھر پہنچا دیا کراں گا، کدی شکایت دا موقع نہیں آن دیاں گا، ماں جے خاموشے حضرت عمر جلدی نال بڑھڑی ماں دے قدم پکڑ لیندے نے، پیر پڑے ہوئے تے روئی جا رہے نے، کہندے اما تیرے اس مجرم نو اللہ دے حضور تیرے سوال دا جواب دیتے بغیر نجات نہیں ہونی، اینو معافی نہیں ملنی، اللہ واسطے معاف کر دے، اما جی او اللہ دے دربار اندر تیرے اس مجرم کولو تیرے سوال دا جواب نہیں دتا جانا، اما معاف گی تے جاواں گا، ورنہ تے قدماں اندر ہی تڑپ تڑپ کے جان دے دیاں گا، ماں دے دل اندر نرمی پیدا ہوئی، اکھاں چوں آنسو ڈل پئے، کہندی ہے جاؤ تہانوں معاف کر چھوڑے آئے، نال ہی کہندی ہے ہاں ایہو جے بندے نو امیر المومنین ہونا چاہیدا ہے، اے سن فکر آخرت دی، جناب آخرت دی فکر دلانے والے جنہاں نو فکر آخرت دامنگیر سی، حضرت عمر تو بعد آ گیا نمبر سیدنا عثمان ابن عفان دا رضی اللہ تعالی عنہ، قبر تے کھڑے ہوندے نے تے آنسو رکن دا نام نہیں لیندے، انہاں دی داڑھی مبارک بھجنا شروع ہو جاندی ہے، ایک بندہ کہندا امیر عثمان جی پل سرات دے وی ذکر ہوندے نے، او دو اتنا نہیں ہو روندے، جان کندن دی سختیاں دے تذکرے جہنم دے ہولناک اندو ناک مناظر بیان کیتے جاندے نے، یا کہاں قیامت دیاں اولاکیاں دا بیان ہوندہ ہے، پلسرات دا بھی بیان ہوندہ ہے، اتنا نہیں ہو روندے جتنا قبر نو یاد کر کے روندے رہ جاندے ہو، حضرت عثمان فرما دے سن میں اللہ دے نبی کولو آپ سنے آئے، آقا فرما رہے سن قبر آخرت دیاں منزلاں وچو سب تو پہلی منزل قبر ہے، یہ بندہ پہلی چیک پوستے پک لیا گیا، اگلیاں منزلاں تے اور زیادہ اوکھیاں ہو جان گیاں، مولانا لکھ دینے نا قبر آکھ دیئے او تو بال لیامی دیوا دے میں وچ سخت ہنیرا، آوازاں لان دیئے قبر کہن دیئے او تو بال لیامی دیوا دے میں وچ سخت ہنیرا، میں وچ پرچ فراش نہ کوئی تے فرچ بناوی میرا، زمین تے اکڑ کے نہ چلیا کر، قبر کہندی ہے میرے اندر آئے گا میں تنیاں پسلیاں توڑ کر کے رکھ دیاں گی، مولانا نے لکھے آئے پھر پھٹے قبر شکنجا دیوے ہڈیاں بن مروڑے، پھر کھٹے قبر شکنجا دیوے ہڈیاں بن مروڑے، پسلیاں بن چور کرے اور منہ سر گردن توڑے، حضرت علی دے بارے اللہ سیدہ فاطمہ فرما دیاں نے، علی جی مزدوری تو آندے عشاء دی نماز تو بعد تھوڑی دیر اپنے بسترے تے آرام کر دے، پھر اپنے آپ
آپ نو مسلے دے سپرد کر دیں دے انج رو رو کر کے رات گزار دے جی میں بچہ بلک بلک کر کے رو رہا ہندائے فاطمہ تو یاد آیا عمر بن عبدالعزیز دی بیوی دا نام ہی فاطمہ سی او فاطمہ بنت عبدالملک بہت بڑے حکمران دی بیٹی فاطمہ بنت عبدالملک عمر بن عبدالعزیز دی بیوی بنیاں او کہندیاں نے بڑے لوگ حجاں کرن والے تے عمرے کرن والے ویکھے بڑے لوگ نمازاں پڑھن والے تہجداں پڑھن والے ویکھے بڑے لوگ صدقہ خیرات کرنے والے تے روزے رکھن والے ویکھے مگر عمر بن عبدالعزیز نالوں زیادہ اللہ دے ڈر کول رون والا بندہ نہیں ویکھیا اتنا زیادہ آخرت دے فکر نال اتنا زیادہ روندے رہ جاندے انہاں دیاں ایویں رخساراں تے نالیاں بن گئیاں رو رو کر کے آخرت دی فکر ان لوگاں نوں لگی ہوئی سی نا تے لمبا چوڑا بعد بابا جی علی محمد سمسام ایویں تے چند جملے اندر بیان فرما گئے نا فرما دے جدو چابی عمر دی مک جانی گھڑی چل دی چل دی رک جانی وہ تیرے کم اور لکھے تے رہ جانے تیرے کوٹ امیدان دے ڈھے جانے اے باروں شہوار صاحب نے نا باروں مشہوار انہوں نے کیا سی جے شور ضرور آنے چاہیے دیرے تقریر دے اندر جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی وہ تیرے کم اور لکھے تے رہ جانے تیرے کوٹ امیدان دے ٹھہ جانے نبزاں رہن حکیماں دے ہتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی سنجے محل تے ماڑیاں چھڈنے نی جھنڈے وچ اجاڑاں جا گڈنے نی او دودا مکھنیاں پلیا پلوانا تک ملکاں نو جب وی سک جانی چاچے تائے تے ماں پیو روون پے سورے سالے وی بودیاں کھون پے بھائی کہنا جس اڈی باں بھج گئی کمر بڑھڑے باپ دی جھک جانی یدو چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی او جڑی بیوی تیرے سر تے کلو بول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں راچ ونگی سک جانی جڑی مل مل مخمل ول تھکدی سی سونے چاندی نو لا کے پراں سٹدی سی آج لیراں آل فقیراں دے آج لیراں حال فقیراں دے روندی دی آنکھاں وچ ہنج وی سک جانی جڑے بچیاں نوں لاڈ کروندا رہو سونے سونے کپڑے لیا کے پواندا رہو اج بازاراں وچ رل دے نے دئی سک جانی آس مک جانی سدھے منہ جو کھان مٹھیائیاں نا حلوے گوشت دودھ ملائیاں نا واہ بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ میں آج یزدانی رحمت اللہ علیہ تے فرمایا کردے سن بس میرے بابا جی آندے نے اوتھے میرے بابا جی آندے نے بس ایک ہی جملہ بولنا نہیں لیندے سن بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ فرماندے نے سدھے منہ جو کھان مٹھیائیاں نا حلوے گوشت دودھ ملائیاں نا اج بھٹیاں تیرڑا چک دے نے تقدیر نہ رب دی اک جانی آخر تے بابا جی اپنے آپ نو واز کرن لگ گئے کہندے نے ویکھی سمسام لا موت وسار بئی کتے لوڑا نہ تتیا مار بئی بس او آ گئی بس آ
گئی او آ وچ جندڑی مک جانی جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی چل دی رک جانی ہوں تیرے کام اور لکھ تے رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹھہ جانے او نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی بیماری دی حالت اندر اے ویکھو فکرے آخرت دے واز سنانے والے آخرت دی طرف سفر کر کے جا رہے نے نبی سونے نے ایویں جناب ہجرت تو بعد سب تو پہلا خطبہ جمعہ بنو سالم دے محلے دے اندر ایک مکان اندر پڑھایا جدو مدینہ منورہ پہنچے بنو سالم دے محلے دے اندر سب تو پہلا خطبہ جمعہ میرے نبی نے چند پانچ چار بندیاں نو پہلا خطبہ جمعہ پڑھایا نہیں سمجھے اللہ دے نبی دا او باز فکرے آخرت دا واسی اللہ اکبر توجہ تے فرما درا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بیماری دی حالت اندر اللہ دے پیارے نبی فرما رہے نے مرو ابا بکر فلیصلی بالناس مدینے دی تبلیغ توحید دا کی داز پکا کرنے والی میرے نبی توحید دا اعلان فرماندے رہے میرے نبی غاراں دے اندر میرے نبی جناب بازاراں دے اندر میرے پیارے نبی راتاں تے دناں دے اندر میرے پیارے محبوب نو جو موقع ملدا اللہ دی توحید بیان فرماندے سدی میرے نبی پہاڑاں تے چڑھ کر کے فرماندے قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم الغرض میں عرض کر رہا ہوں میرے پیارے نبی مدینہ منورہ دے اندر پیارے نبی نے عملی زندگی تے زیادہ زور دیتا ہے میرے نبی نے آخرت دے اتے بڑے باز فرمائے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہن دنیا تو جانے دی تیاری فرما رہے نے میرے نبی صلی اللہ علیہ وسلم بیمار پے ہوئے اللہ دے نبی نو بخار تیز تو تیز ہوندا جا رہے ہیں اللہ دے نبی سونے جویں پیارے نبی چلن دے اس ویلے قابل بھی نہیں نے اتنی کمزوری بیماری نے بخار نے اتنا زیادہ ڈال کر چھڑیا ہے اللہ دے نبی لیٹیاں لیٹیاں فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس جاؤ ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھاوے حضرت نے اشارت کر دیا میرے ابا جی تے بڑے رقیق القلب نے او تے روئی جاندے نے عمر نو کہہ دیو لوگاں نو نماز پڑھاوے میرے نبی فرما رہے نے عائشہ اب اللہ میرا اللہ نہیں مندا اتھے جملہ سمجھو ذرا فرمایا جی اب اللہ میرا اللہ انکار کردہ پہ آئے میرا اللہ نہیں جے ملدہ مطلب کی جتھے میں محمد موجود نہ ہوا ابو بکر موجود ہوئے ابو بکر دے علاوہ کسے دوسرے دی امامت نو اللہ تسلیم نہیں کردہ نہیں ملدہ اللہ انکار کر رہے اب اللہ ابا میں نہ انکار کرنا ہوندہ ہے ہی جی اب اللہ اللہ انکار کردہ پہ آئے میرے نبی دوبارہ آگ دینے مرو ابا بکر فلیصلی بالناس اللہ نے فیصلہ جو فرمایا ہے سنیا تہاڈے تو بعد مسلے دا وارث خلیفہ تم بلا فصل بغیر کسی فاصلے دے خلیفہ تم بلا فصل ابو بکر ہوئے گا حضرت ابو بکر نے پیارے نبی دے حکم نو تسلیم کر دیا ہوا نماز شروع فرمائیے صحابہ اندر چیم گوئیاں شروع ہو گئیاں
کئیاں کئی صحابہ دیاں تے ڈسکیاں دیاں آوازاں بلند ہون لگ گئیاں، آپس اندر گلاں کردے نے، کہندے نے اج حضرت تے ابو بکر مصلی تے کھڑوتے نظر آندے نے، اللہ دے نبی نظر نہیں آ رہے، شاید اج دے بعد پیارے نبی دے پیچھے نمازاں پڑھنے والا شرف ہی مک جاوے۔ صحابہ رو رہے نے، ادھر میرے نبی نے حضرت عباس نو بلایا، حضرت علی نو بلایا، ایک ہاتھ حضرت عباس دے کندھیاں اُتے، دوسرا حضرت علی دے کندھیاں اُتے، میرے نبی دے قدم زمین تے نشان بنا دیاں جا رہے نے، لکیراں بن دیاں جا رہی نے، حضرت پیراں تے بدن نہیں سنبھال سکتے، اتنی زیادہ بیماری ہے۔ لیکن امتیو میں تو پتہ نہیں کی گل ہو گئی ہے، کھنج دے امتیاں، امتی صدا دیاں شرم آنی چاہی دیئے، بیٹھے بٹائے نمازاں چھڑ دینے ہاں، کھڑے کھڑوتے نمازاں دی پرواہی کونی ہوں، نال امتی نبی دے کہلانے ہاں۔ میرے نبی کے کو جی آلت اندر مسجد تشریف لیا رہے نے، حضرت دے پیران دیاں لکیران بن دیاں جا رہی ہیں، نشان بن دے جا رہے نے، میرے نبی دے پیر گھسڑ دے ہی جا رہے نے۔ میرے پیارے نبی مسجد اندر پہنچے، حضرت ابو بکر نے خیال کیتا اللہ دے نبی تشریف لے آئے نے، پیچھے ہٹنے دی کوشش فرمائی، میرے نبی نے اشارہ فرمایا ابو بکر ٹھہر جا، میرے نبی جا کے حضرت ابو بکر دے کھبے ونے بہ گئے۔ پیارے نبی ابو بکر نو نماز پڑھا رہے نے، حضرت ابو بکر مکبر بنے ہوئے لوگاں نو نماز پڑھا رہے نے، ایویں طرح نماز مکمل ہوئی، میرے نبی نماز تو فارغ ہو کے ایویں کندھ نال ٹیک لا کر کے بہ جاندے نے۔ اللہ دے نبی صحابہ بننے مخاطب ہو کے فرمایا، صحابیو اتنا عرصہ نال گزارے آئے، ہو سکتا ہے کسے نو میرے کولوں کوئی تکلیف پہنچی ہوئے، یا میں کسے دا قرض دینا ہوئے، آج لے لو، کیوں جو ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑے آئے، انہیں اپنے رب کول جانا پسند کر لے آئے۔ صحابہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اجے تاکہ گلنا سن کے پریشانی دی عالم اندر نے، ادھروں ایک بندہ کھڑا ہو گیا، کہندا حضرت ایک ویری مینو تساں سوٹی ماری سی، میں بدلہ لینا چاہنا، فلاں وقت صفا درست کر دیا ہویا اودے چھڑی لگ گئی سی، اللہ دے نبی صفا درست کردے ہوئے چھڑی کول ہویا کردی سی نا، چھڑی والا پیغمبر جڑے جناب چھڑی وج گئی سی۔ اللہ دے نبی بڑے ذہین فتین حافظے دے بڑے کوی سن، پیارے نبی نو بھی یاد آیا، ہاں ہاں ادا حق بندا ہے، اینو لے لین دیو بدلا، مگر صحابہ دیاں غم زدہ نظراں اٹھیاں، اللہ دے نبی جی اے بندہ تے گستاخ لگدا ہے، اندروں منافق لگدا ہے، سونے دے آخری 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 چل چلا رہے نے، آخری آخری باتاں کردے ہوئے نظر آندے نے، اینو بدلے لین دی پئی ہوئی ہے۔ حضرت عمر کہندے نے سونے ہوں مینو اجازت فرماؤ، میں اس دی گردن تن تو جدا کر دیواں، اینو خیال ہی نہیں تواڈی تکلیف دا۔ میرے نبی فرما دے نے، نا نا نا، اے دا حق بندا ہے، اینو بدلہ لے لین دیو۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی کہندا، حضرت اس ویلے تہاڈے ہاتھ اندر سوٹی سی، میرا ہاتھ خالی ہے، فرمایا چھڑی پکڑا دیو، چھڑی پکڑا دیتی گئی۔ ایدے بعد کہندا، حضرت اس ویلے میرا پیٹ ننگا، ایک ٹاٹ لک دا لپیٹیا گویا، ایک کندھے تے سٹیا گویا، پیٹ دا کچھ حصہ جیڑا ننگا رہ سکدا ہے، کندھے ننگے نہ ہون نماز دے ٹائم، نہیں جناب لک دا کپڑا زیرے ناپ ننگا نہ ہوئے، پیٹ ننگا، حضرت اس ویلے تہاڈا میرا پیٹ ننگا سی، تہاڈے پیٹ اتے کپڑا ہے۔ اللہ دے پیارے نبی نے کندھ نال ٹیک لگایا لگایا پیٹ تو کپڑا ہٹانا شروع فرمایا۔ پیارے نبی صلی اللہ وسلم دا صحابی ایویں اگاں ودھنے دی کوشش کردا ہے، ہر صحابی دے اگوں دی آ کر کے عرض کردا ہے، یار نہ ماری میں مینوں مار لے، میرے محمد نو نہ ماری، حضرت دے جسم تے سوٹی آئے گی۔ میرے نبی نے فرمایا، حضر صحابیو پیچھے ہٹ جاؤ، محمد صلی اللہ علیہ وسلم نو ایتھے ہی بدلے چکا
لین دیو قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر میں محمد وی بدلے چکان دی طاقت نہیں رکھاں گا اگر بدلے چکا سکدا تے میں صدیق دے احسانات دے بدلے چکا دیندا مگر صدیق نو دے میرے نال جڑے احسان فرمائے یارے ابو بکر نے دا بدلہ میرا اللہ آپ دے گا اللہ ہی دے گا میں نہیں دین اللہ دے پیارے نبی نے فرمایا گل مک لین دیو گل مک لین دیو پیارے نبی سونیا او بچیا بیٹے ویکھو کتنے لوگ کتنی محبت نال سن دے پے نے سارے نو پتر پریشان کر دیتا بس ہن ایتھے بہ جا جو مرضی دنیا اجڑ دی اجڑ جاوے پنڈ نو اگ لگ دی لگ جاوے ایویں کی ہو گیا بچہ بیٹا تو سمجھدار بیٹا ہے بچہ ادھر ویکھنا ذرا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرما دے نے اینو بدلہ لے لین دیو اے دا حق بن دے جو محمد صلی اللہ کہہ دیو کہہ دیو ذرا صلی اللہ وسلم اللہ دی عدالت اندر بدلے چکان دی طاقت نہیں رکھے گا صحابہ روندے پے نے اے بندہ ایویں جلدی نال اگاں ودیا سوٹی مروڑ دا تروڑ دا پیر تھلے دباں دا میرے نبی دے قمیض اندر پھس گیا مورے نبوت ہوٹ رکھ لیندا ہے تے چمی جا رہا ہے نال روئی جا رہا ہے حضرت فرما دے نے پیاریا جنوں اس بات تے کنے امادہ کیتا سی کہندا ہے سونے ہو آپ تے فرما رہے سے ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑیا ہے حضرت جی میں تے جناب دے جس میں اثر تے بوسا لین دا بہانہ ہی تلاش کیتا ہے ہو سکدا ہے میرا اے کوئی محبت والا عمل میری نجات دا ذریعہ ہی بن جائے اللہ کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام حضرت عائشہ فرما دیاں میرے نبی میری واری والے دل میرے حجرے دے اندر مات نبی صلی اللہ علیہ وسلم فی بیتی و فی یومی فی بیتی و فی یومی و راسہ بین سحری و نحری میرے پیغمبر میری باری والے دن میرے حجرے دے اندر اپنے رب کول جانے دی تیاری فرما رہے سن حضرت دا سر میرے کلیجے نال لگیا ہویا میری چھاتی بین سحری و نحری میرے نبی صلی اللہ علیہ وسلم دا سر مبارک میرے کلیجے نال لگیا ہویا سی امی عائشہ فرما دیاں رات دیرا تو ڈھل گئی ہے میرے نبی نو تکلیف ود گئی ہے میں پورے گھر اندر نظر ماری گھر اندر نہ ہی چراغ موجود ہے نہ ہی چراغ بالنوا تے تیل ہی موجود ہے پڑوسن نو آواز دے کے کہندیاں نے بہنے مینوں تھوڑا جنا تیل ہی اتھارا دے دے میں دیا جلا کے جاندی واری رج رج کے اپنے محبوب دا دیدار تے کر لواں کیویں طرح رات گزاری سویر کوئی سیدہ فاطمہ موجود نے میرے نبی دیاں بیویاں دعائیں کر رہیاں صحابہ بھی موجود نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے شواسے اسر حسین موجود نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ عائشہ ایویں کونیاں نال پیارے نبی نو تھامیاں ہویا آسمان اپنے ہاتھ بلند کیتے ہوئے کہندیاں نے اذی بل بأس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاءك شفاء لا یغادر سقما رب جہانا دیا لوگاں نو شفا دے دینا ہے اللہ میرے محمد نو بھی شفا عطا فرما چھڑ اتنے تائیں میرے نبی دے ہاتھ صدیق کائنات دیاں ہتھاں وچ آ گئے آپ فرماؤ دے نے عائشہ
اے میری حمیرہ میری عیش پیار نال آپ فرماؤدے نے ایشا دعا دی بس کر دے دعا دیاں لوڑاں مک گئیاں ہن میری نبض حکیمہ دے حکیم نے پڑھ لئی ہے دنیا کولو جی بھر گیا ہے اللہ کول جانے تے جی جی کردا ہے ادھروں حضرت ایشا دعا کر دیاں پیاں نے میرے استاداں نے حدیثاں دا ترجمہ اپنی زبان اندر کیتا ہے اپنے لفظاں دے اندر حضرت فرما دے نے بارہ ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق العلازی مارا ربی دی صبح عائشہ نے ہاتھ چکے منگ دی دعا اللہ میرے محمد تائیں دے دے شفا حکم میرے اللہ دا پورا ہون والا سی بارہ ربی دی صبح ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا دے نورِ ہدایت کون نے بول دلا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہتھاں وچ ہتھ آ گئے نور الہدا دے بس کر دعا دی ایسا وقت آ گئے قضا دے حکم میرے اللہ دا سننا والا سی بارہ ربی دی صبح ماں فاطمہ آئی ویندی ابا پیارا وا کر بابی کیڈا دکھ گئے بھارا آ گیا نیڑے نیڑے اجل پیالا سی بارہ ربی دی صبح کہندا بلال سنیا میں مر جاوندا سہاڈی جدائی والا صدمہ نہ پاوندا زندہ ہمیش کاری رب تعالی بارہ ربی دی صبح نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق العلی اعلی دوست ملنا چاہنا او دی ملاقات واسطے بےتابا ان سارے نظراں دے رہے حضرت ابو بکر صدیق نظر نہیں آ رہے صحابہ نے ابو بکر نو مسجد دے کونے چروندیاں تلاش فرمایا آل یوما والیاں ایتاں نازل ہو چکیاں نے دین مکمل ہونے والیاں ایتاں تے سارے دے سارے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ آکھ رہے نے ابو بکر یہودی آکھ رہے نے کہ ایہو ہی ایتاں دین مکمل ہونے والیاں ساڈے دین اندر نازل ہو جاندیاں اسی اس دن نو عید والا دن منائیے آ تسی روئی جا رہے ہو حضرت ابو بکر فرماندے نے جدو اللہ اپنے دین نو مکمل فرما لیندے نے اللہ نو اپنے نبی دی لوڑ مک جاندی ہے جدو نبی دی لوڑ مک جاوے اللہ اپنے نبی نو اپنے کول بلا لیندے نے ایو آیاتا میرے نبی دی جدائی والی خبر دے رہی نے صحابہ کہندے نے سونے نبی تے ایک بندے دی بات کر رہے نے اے تے نہیں فرما رہے مینو اختیار دیتا ہے نا ایک بندے نو اللہ نے اختیار دے چھڑے آئے انہیں اپنے رب کول جانا پسند کر لے آئے ابو بکر صدیق محرم راز نبوت ابو بکر رضی اللہ تعالی کہندے نے او بندہ روئے زمین تے اور کوئی موجود ہی نہیں ہے جنو اللہ اختیار دے دے وے اے میرے نبی صلی اللہ علیہ وسلم کول اتنی دیر تک جناب حضرت فاطمہ دوڑیاں آئیاں کہنیاں نے بابا بار بار کوئی بوا کھٹ کھٹ آندا ہے جا کر کے وی نیت نظر کوئی نہیں آندا حضرت فرما دے نے دیئے اے اوئے جڑا قد خالی نہیں جایا کردا پھر آواں دیاں باواں بن جاندا ہے بچے یتیم کر جاندا ہے والدین دیاں گودیاں وچ سونے سونے پھل کھو لے جاندا ہے بیٹی تیرے ابے نو لون واسطے آیا ہے مگر اندر ادوں آئے گا جدو تیرا ابا محمد ہونے دی اجازت دے گا کون جے دی اجازت نال ملک الموت اندر آوے اللہ میرے نبی دا دنیا تے آنا وی بے مثال دنیا تو جانا وی بے مثال
گل سمجھ ذرا ایتھے بڑے بھرا دی لوگ رٹ لائی رکھ دے نے میں کہنا سارے جگ دے بڑے بھرا مل جان سارے جگ دے اولیاء مل جان سارے دے سارے انبیاء مل جان سارے دے سارے عظمتاں والے مائی باپ مل جان سارا جگ رل کے بھی سونے آقا محمد ورگا نہیں ہو سکدا کون ہے ایڈیاں شاناں والا جدی اجازت نال ملک الموت اندر آوے اسرائیل ملک الموت دا نام حدیثاں وچ موجود ہے اسرائیل صحیح نام اسرائیلی روایات اندر غلط ملت روایتاں دے اندر موجود ہے لیکن ملک الموت موت والا فرشتہ جناب ادھروں انجم اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کول حضرت جبریل ہی نال آ گئے سونے ہو گر دنیا تے رہنا چاہندے ہو اللہ فرمایا میرے محبوب نو آکھو صدا رہ رہو تے ملک الموت نو آکھو واپس چلے آوے میرا محبوب دنیا تے رہنا چاہندا ہے جے میرے کول آنا پسند کر دیو پھر ملک الموت باہر انتظار کر رہے ہے ان اندر آن دی اجازت دے دیو میرے نبی نے اجازت فرمائی نالے فرمایا اللہم الرفیق الاعلی بل الرفیق آلہ دوست نو ملنا چاہنا اچھے دوست نو بلند دوست نو کی مطلب میں تے اپنے اللہ دی ملاقات واسطے بیتابا پیارے نبی نے ملک الموت نو اجازت دیتی ہے امی عائشہ نقشہ نوٹ فرما رہی نے حضرت نے میں ہاتھ بڑھایا جویں کسے نال مصافہ کری دائے میرے نبی دا تو تا ہی چلا گیا میرے نبی غلام لونڈیاں دے حقوق بیان فرمائے میاں بیوی دے حقوق استاداں شاگرداں دے حقوق اولاد والدین دے حقوق بیان فرمائے حضرت دیاں وصیتاں نصیحتاں جاری اور ساری سن ادھروں میرے نبی دی روح پرواز ہونا شروع ہوئی اللہ دے نبی نے اپنی ساریاں باتاں مکا کے میرے نبی نے آخری اور تاکیدی بات میرے نبی نے فرمائی میرے نبی دا تتھلے ہونا شروع ہوا حضرت فرما دے نے الصلاۃ نماز لوگوں نماز دا فکر کرے آجے حضرت علی دی شان تے پرسوں والا جمعہ میں پڑھا رہا سا اپنے فیصل آباد مرکز الحرمین جناب یونیورسٹی دے اندر اتھے میں پڑھا رہا سا تے میں آکھیا میرے نبی دی آخری آواز الصلاۃ نماز حضرت علی دے خنجر مار دیتا گیا ہے دماغ دیاں گہرائیاں تک جو سرایت کر گئے عبد الرحمن ابن ملجم بڑا کو لانتی انسان ہے مجوسی قسم دا انسان ہے حضرت علی نو شہید کرن واسطے زخمی کر دیتا گیا ہے حضرت علی زخمی دی حالت اندر فرماندے نے الصلاۃ نماز لوگوں نماز سونیاں دکھ نال کہاں گا درد نال کہاں گا آنسو نکلتے آندے نے جدو یہ گل کریے لوگ ملنگ چرسی تے شرابی تے بھنگی بھنگ دے دورے مونو لا کے جناب چرس دا سوٹا لا کے کہندے نے علی ہم تیرے ہیں جہنم کے لیے نمازی بتھیرے ہیں استغفر اللہ کتنا ملعون ہے او بندہ جڑا علی نو ہی معاذ اللہ جہنمی آکھی جاندا ہے علی تے دنیا تو جا رہے نے تے فرماندے نے نماز علی دا سسر سونے پاک پیغمبر جناب محمد دنیا تو جا رہے ہیں حضرت بھی فرما دے رہے نماز او لوگو نماز دا فکر کریا جے امی فرما دیا نے میرے نبی دے ہاتھ تھلے آ گئے میں سمجھ گئی جہاں دی رحمت کوچ فرما گئے نے امی عائشہ دیا اکھاں ساون بادوں دیا جڑیاں ہی بن گئیاں روئی جا رہی نے روندیاں نالے چہرے نو چمی جا رہی نے بار بار چہرے نو چم دیا نے تے رج رج کے روندیاں آنسو بہا رہی نے ادھروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی کم گئے ہوئے گھوڑا دوڑا کے جلدی نال واپس آ رہے نے پتا سی نہ میرے نبی دی طبیعت بڑی نا ساد ہے رستے اندر بکریاں دا چھیڑو ایویں ڈگ ڈگ جاندا ہے حضرت ابو بکر فرما دے نے بیٹا تینوں کی ہویا حضرت ابو بکر نو عرض کر دے نے تایا جی
ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਅੱਜ ਜਨਾਬੇ ਰਸੂਲੁੱਲਾ ਸਾਨੂੰ ਯਤੀਮ ਕਰ ਗਏ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸਾਨੂੰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਜਲਦੀ ਨਾਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੁਜਰਾ ਸਿੱਦੀਕਾ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ, ਚਿਹਰੇ ਤੋਂ ਪੱਲਾ ਹਟਾਇਆ ਤੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਚੁੰਮੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਨਾਲੇ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨਾਲੇ ਕਹਿ ਰਹੇ ਹਨ ਬਾਰ ਬਾਰ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਡਿੱਗਦੇ ਪਏ ਹਨ, ਨਾਲੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਸਾਫ ਕਰਦੇ ਨੇ, ਬਾਰ ਬਾਰ ਬੁੱਸੇ ਦਿੰਦੇ ਨੇ, ਚੁੰਮ ਰਹੇ ਨੇ ਤੇ ਨਾਲੇ ਆਖਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕਿਹੜੀ ਪਾਕੀਜ਼ਾ ਬਣਾਈ ਸੀ, ਕਿਹੜੀ ਸੋਹਣੀ ਬਣਾਈ ਸੀ, ਇਵੇਂ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਡੀ ਮੌਤ ਵੀ ਕਿਹੜੀ ਪਾਕੀਜ਼ਾ ਬਣਾਈ ਏ। ਅਸ ਅੱਲਾ ਦੀ ਸੌਂ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਦੋ ਮੌਤਾਂ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕਦੀ ਵੀ ਵਾਰਦ ਨਹੀਂ ਹੋਣਗੀਆਂ, ਯਾਨੀ ਜੋ ਹੋਣੀ ਸੀ ਸੋ ਹੋ ਚੁੱਕੀ। ਕੁੱਲੂ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਤੁਲ ਮੌਤ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈਹਾ ਫਾਨ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਚਾਦਰ ਨਾਲ ਠਕਿਆ ਏ, ਮਸਜਿਦ ਦਾ ਮੁਆਇਨਾ ਕਰਦੇ ਨੇ, ਉੱਥੇ ਕੁਝ ਹੋਰ ਹੀ ਨਜ਼ਾਰਾ ਏ, ਸਾਹਬਾਂ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਹੀ ਮਚਿਆ ਹੋਇਆ ਏ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤਲਵਾਰ ਮਿਆਨ ਚੋਂ ਨੰਗੀ ਕਰਕੇ ਇਵੇਂ ਫਿਜ਼ਾਨ ਦੇ ਲਹਿਰਾਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਸਫ਼ਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਦੌੜੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਕੋਈ ਬੰਦਾ ਇਹੋ ਜਿਹਾ ਲਫ਼ਜ਼ ਬੋਲੇ, ਆਕਾ ਜੀ ਫੌਤ ਹੋ ਗਏ, ਮੈਂ ਉਹਦੀ ਗਰਦਨ ਉਡਾ ਦਿਆਂਗਾ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਬੇਹੋਸ਼ ਹੋਏ ਨੇ, ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਮੇਰੇ ਨਬੀ ਹੋਸ਼ ਅੰਦਰ ਆ ਜਾਣਗੇ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਹੋਸ਼ੋ ਆਵਾਜ਼ ਹੀ ਗੁੰਮ ਨੇ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਵੇਖ ਕੇ ਫਰਮਾਇਆ ਇਜ ਲਿਸਿਆ ਉਮਰ, ਉਮਰ ਬੈਠ ਜਾ ਕਮਲਾ ਤੇ ਨਹੀਂ ਹੋ ਗਏ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨਾ ਬੈਠੇ, ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਖੁਤਬਾ ਸ਼ੁਰੂ ਫਰਮਾਇਆ। ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਨੇ ਆਪਣੀ ਸਹੀ ਦੇ ਅੰਦਰ ਖੁਤਬਾ ਨਕਲ ਫਰਮਾਇਆ, ਲੋਕ ਉਮਰ ਬਨੋ ਅਟੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਮਤਵਜੇ ਹੋਏ, ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਮਾਂ ਕਾਨ ਮਿਨਕੁਮ ਯਅਬੁਦੁ ਮੁਹੰਮਦਨ ਫਇਨਨ ਮੁਹੰਮਦਨ ਕਦ ਮਾਤ ਵਮਾਂ ਕਾਨ ਮਿਨਕੁਮ ਯਅਬੁਦੁ ਅੱਲਾਹ ਫਇਨਨ ਅੱਲਾਹ ਹਯੂ ਲਾ ਯਮੂਤ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ ਸੀ ਉਹਦਾ ਰੱਬ ਹਯੂ ਕਯੂਮ ਅਬਦਾ ਹਮੇਸ਼ਾ ਹਮੇਸ਼ ਜ਼ਿੰਦਾ ਹੈ, ਉਹਦੀ ਸਦਾ ਇਬਾਦਤ ਕਰੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ ਸੀ ਉਹ ਯਕੀਨ ਜਾਣ ਲਵੇ ਫਇਨਨ ਮੁਹੰਮਦਨ ਕਦ ਮਾਤ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ ਜੇ, ਨਾਲ ਹੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਵਮਾ ਮੁਹੰਮਦੁਲ ਇਲਾ ਰਸੂਲ ਕਦ ਖਲਤ ਮਿਨ ਕਬਲਿਹਿ ਰਸੂਲ ਅਫਇਨ ਮਾਤਾ ਅਵ ਕੁਤਿਲ ਅਨਕਲਬਤੁਮ ਅਲਾ ਆਕਾਬਿਕੁਮ। ਹੁਣ ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਗੱਲ ਸਮਝ ਆਈ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ ਗਲੱਖਣੀਆਂ ਪਾਪਾ ਮਿਲਦੇ ਨੇ, ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵਮਾ ਮੁਹੰਮਦੁਲ ਇਲਾ ਰਸੂਲ। ਵਾਕਈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੁਨੀਆ ਤੋਂ ਚਲੇ ਗਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਧਰੋਂ ਜਨਾਬ ਇੱਕ ਬੰਦਾ ਦੌੜਿਆ ਦੌੜਿਆ ਆ ਰਿਹਾ, ਆਵਾਜ਼ਾਂ ਕੱਸਦਾ ਆ ਰਿਹਾ, ਐਨਾ ਅਬੂ ਬਕਰ ਐਨਾ ਅਬੂ ਬਕਰ। ਕਿੱਥੇ ਅਬੂ ਬਕਰ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿਉਂ ਕੀ ਹੋਇਆ, ਕਿਉਂ ਸ਼ੋਰ ਮਚਾਉਂਦਾ ਆ ਰਿਹਾ? ਕਹਿੰਦਾ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਹਾਲਾਤ ਤੇ ਕੰਟਰੋਲ ਫਰਮਾ ਲਓ, ਬਿਲਾਲ ਤੇ ਕਮਲਾ ਹੋਇਆ ਜਾਂਦਾ ਏ ਤੇ ਜੰਗਲਾਂ ਬੰਨੇ ਮੂੰਹ ਕੀਤਾ ਤੇ ਦੌੜਿਆ ਹੀ ਜਾ ਰਿਹਾ ਏ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੌੜੇ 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 ਬਿਲਾਲ ਨੂੰ ਆਬਾਦੀ ਚੋਂ ਨਿਕਲਦਿਆਂ ਨੂੰ ਪਕੜ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾ ਬਿਲਾਲ ਅੰਤ ਆਕਾਨਾ ਅੰਤ ਮੂਲਾਨਾ। ਬਿਲਾਲ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਹੀ ਤੇ ਸਾਡਾ ਸਰਦਾਰ ਏ, ਅੱਗੇ ਜਨਾਬੇ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾਗੇ ਮੁਬਾਰਕ ਦੇ ਗਏ, ਨਬੀ ਦਿਆ ਬਾਂਗਿਆ, ਹੁਣ ਤੂੰ ਛੱਡ ਚੱਲੇ ਆਏ। ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਉਮਈਆ ਦੀ ਗੁਲਾਮੀ ਚੋਂ ਖਰੀਦ ਕੇ ਆਪਣਾ ਗੁਲਾਮ ਤੇ ਨੌਕਰ ਰੱਖ ਲਿਆ ਸੀ, ਯਾ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਆਜ਼ਾਦ ਕਰਵਾ ਛੋੜਿਆ ਸੀ। ਇੱਥੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀਆਂ ਵੀ ਠਾਈ ਨਿਕਲ ਗਈਆਂ, ਰੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਦੂਲੇ ਬਿਲਾਲ
لال کون تینوں اپنا نوکر سمجھدا ہے تو آزاد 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 حضرت بلال ہاتھ جوڑ کے ہن کھڑے ہو جاندے نے کہندے نے پیارے ابو بکر جی ہن ناراض نہ ہونا آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہویا کردے نے مدینے دیاں گلیاں سنجیاں سنجیاں نظر آندیاں نے وڈ وڈ کھاندیاں نے جتھے آقا نہیں اس شہر اندر میرا جینا مشکل ہو جائے گا حضرت بلال ہمیشہ واسطے کوفے نو اپنا مسکن بناندے نے مدتاں بیت گئیاں ایک سنت یاد آئی بلال سوچدے نے مدینہ وی کیویں حسن حسین دی وفات دی خبر وی نہیں آئی بلال تیرے وی ساتھ چلدے پے نے آ مدینے وچ سنت ہی زندہ کریا سنت جو رہندی چلی آ رہی سی حضرت بلال مدینے وال منہ کر لیندے نے لوگاں نو پتہ چلیا مسافراں نے دسیا نبی دا بانگا بلال مدینے وال منہ کیتی آندا ہے سارا مدینہ شہر بلال دے استقبال واسطے امنڈ آیا سارا شہر ہی باہر نکل آیا حسن و حسین نو پتا چلیا تے دوڑے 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 دڑک لا چھڈیے تے سب تو پہلے دور جا کے اپنے نانا بلال نو ملے نانا جی آکھیا کردے سن میرے نبی صلی اللہ علیہ وسلم نال پیار دی وجہ کر کے حضرت بلال نو حضرت حسین وی نانا جی فرمایا کردے سن جاندے ہیں سلام دعا دے بعد کہندے نے نانا بلال تیرا کی حال حضرت بلال دی چیخ نکل گئی رو کے کہندے نے نواسیو نبی دے غلام کولو آقا دی جدائی دے بعد حال پوچھ دیو کہندے نے میرا گال ہوندا تے میں مدینہ کیوں چھڑدا کہندے نے پھر کیوں آنا ہویا کہندے نے سنت رہندی چلی آ رہی سی آؤ میرے کندھیاں تے سوار ہو جاؤ انہیں مینوں سواری بنا کے چلو جویں اپنا نانا محمد نو سواری بنا کے چلیا کردے سو انہیں میرے بالاں چ ہاتھ پا لو جویں اپنے نانا محمد دیاں زلفاں چ ہاتھ پایا کردے سو حسن حسین عرض کردے نے نانا جی بلال تساں بڑھڑے ہو گئے ہو اسی چنگے کڑیل جوان ہو گئے ہاں ساڈا بوجھ نہیں اٹھا سکو گے حضرت بلال کہندے نواسیو بلال بڑھڑا ضرور ہے مگر بلال دا پیار اجے انجے جوان ہے ایک پاسے حضرت حسن نو بٹھایا دوسرے کندھے تے حضرت حسین نو بٹھایا اللہ اکبر کہہ کے کھڑے ہو گئے اللہ اکبر کہہ کے کھڑے ہو گئے با بلال اسی کمریاں چ بہ کے کلمہ نہیں پکایا سی بلال پتھراں تے کھسڑ کے ماراں کھا کے تتیاں ریتاں تے لیٹ کے بلال نے کلمہ پکایا مضبوط اصحاب دے مالک بلال نے ایویں جناب ہن بلال حسن و حسین نے وی اپنے نانا جی بلال نو خوش کرن واسطے والاں چ ہاتھ پا لے انہیں سواری بنا کے چلن لگ گئے لوگ ایویں پورے دے پورے بازار گلیاں بھریاں گئیاں عورتاں چھتاں تے لٹ چڑھ گئیاں دیواراں تے لٹ گئیاں ہر ایک اک عشق بارے بلال نے نبی والا دور ہی یاد کرا چھڑیا ہے سیدھے حسن و حسین نو لے کے مسجد نبی اندر پہنچے حسنین نو نیچے اتاریا لوگ چرمٹ ہو جاندے نے ہر پاسوں آوازاں دیاں نے لوگ آخدے نے نبی دے بانگے بلال مدتاں بیت گئیاں مدینے دیاں فضاواں آزانے بلالی تو محروم رہیاں نے تھما پا دیو نبی دے دور والی اذان ہی سنا دیو حضرت بلال انکار کر دے پے نے میرے تو اذان نہیں آکھی جانی حسن و حسین اگوں دی آ جاندے نے نانا جی اذان ضرور سنانی ہوئے گی حضرت بلال کہندے نے نواسیو تہانوں موڑیا جو نہیں جاندا تہانوں ٹالیا جو نہیں جاندا اذان شروع کر دے نے پڑھدیاں ایتھے پہنچے نے اشہد ان محمد پورا نہیں ہویا غش کھا کے زمین تے گر گئے لوگ آخدے نے پڑھو
بلال نبی دا بانگا ہتھاں چو گیا جے جلدی نال کوئی پیراں نو دبا رہے آئے کسے نے منہ اندر پانی پایا کسے نے چہرے تے چھٹے مارے حضرت بلال نے اکھاں کھولیاں تے آنسو ڈھلکائے فرماندے نے میں تانوں آکھیا نہیں سی بلال نے اذانا آکھ لیاں جڑیاں نبی دے دور اندر آکھنیاں سن بلال اذانا آکھن جوگا ہوندا مدینہ کیوں چھڑدا میرے نبی مینوں نظر نہیں آندے حضرت بلال کہندے نے آقا جی نظر نہیں آ رہے حسن حسین کہندے نے نانا جی نظر نہیں آ رہے سیدہ فاطمہ کہندیاں نے بابا جی نظر نہیں آ رہے حضرت عائشہ فرماندیاں سرتاج نظر نہیں آندے نظر کتھوں آن کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام فکر آخرت دیواز سنیو میں کدی بھی جناب دے حکم نو نہ ٹالدا میرے ڈاکٹر سکندر عباس صاحب نے گزارش کیتی ہے کہ مہربانی ہوئے گی کاری صاحب لوری سنا دیو لیکن میرے ویرو اج دے واز آنسو نال بلال دے آنسو صحابہ دے آنسو سیدہ فاطمہ دے آنسو حسن و حسین دے آنسو اور ان آنسواں دے نال لوری دا کوئی رخ نہیں بنتا میرا پہلا واز زیرو ہو جائے گا وہ پھر لوری سوار ہو جائے گی اودے چ نبی دی شان ہے پھر کدے شان مصطفیٰ میں مضمون بیان کراں گا اودے چ لوری انشاءاللہ سناندا بھی میں چنگا لگاں گا تسی سن دے چنگے لگو گے ہر بندہ آنسواں نال تے آنسواں نال ہی دعا کر دیتی جائے میرے پیارے ویرو ایک جناب نو ایک بہت بڑی عظیم خوشخبری جناب دے سامنے رکھن لگے ہاں وہ خوشخبری یہ ہے کہ میرا 20-25 سال تو ذہن سی کہ ساڑے پاکستان دے اندر ایک ایسی یونیورسٹی ہونی چاہیے جتھے اے غریب گھراں دے بچے پڑھن قرآن دے قاری تے حافظ تے عالم بن کے تے نال سی ایس ایس تک بچیاں نوں لجایا جائے پانچ کلاس کلاساں پڑھیا بچہ دے دیو تین سالاں چ مڈل وی حفظ وی تجوید وی ترجمہ وی اور پھر اسی میٹرک ود سائنس یا باروں پڑھے ہوئے میٹرک ود سائنس بچے آن انشاءاللہ یہ بچے پہنچن گے اللہ دے فضل نال سی ایس ایس تک پاس کر کے انہاں بچیاں چ کوئی جج بنیا بیٹھا ہوئے گا کوئی جی ڈی آئی جی کوئی آئی جی کوئی ڈی ایس پی کوئی بڑے بڑے عہدیاں تے کوئی میجر کیپٹن لگے ہون گے تے جیڑا کام 10 لاکھ چ وی نہیں نا ہوندا 10 روپیاں تو بغیر ہوئے گا بیت اللہ دے سامنے بہ کے آنسواں نال دعا کیتی بول عبداللہ سمندری روڈ پیپسی والیاں دی وڈی فیکٹری ہوئے گی نہر دے نال نال وڈی فیکٹری پیپسی والیاں دی فیصلہ آباد چ او دے نال پل عبداللہ ہے پل عبداللہ تے اللہ نے سانو جگہ دیتی 8.5 کروڑ دی جگہ 5.25 کروڑ مل گئی اللہ دے فضل نال اسی 1.2 کروڑ دے دیتا ہے 4 کروڑ دینا ہے انشاءاللہ تو انہوں میں فنڈ دی نہیں اپیل کردا او اللہ تعالیٰ نے آسمانہ تو فیصلہ کرنا ہے کہ کس بندے نو جنتی بنانا ہے کس بندے دے حصے اندر جنت دے سمیں آنے نے تے میں صرف دعا واسطے کہنا کہ چھوٹے چھوٹے بچے دعا کر دیں گے اللہ سبب بنا دے گا اوتے داخلہ شروع ہو گیا سی عارضی طور تے مسجد پا کے بچیاں واسطے آفس بھی بن گئے بچیاں واسطے جناب کمرے بھی بن گئے ماشاءاللہ اوتھے بچے تھڑا تڑ داخل ہوندے پئے نے کوئی 2-4 علاقے جو ایک پنڈ جو ایک بچہ دو بچے بطور ورائٹی اور بطور کسوٹی دے معیار دے مد تسی پرکھن واسطے جناب جائزہ لین واسطے بچے کر لو پھر ویکھو اللہ دے فضل نال اے بچے جڑے سکول دیاں فیساں نہیں والدین دے سکدے اللہ دے فضل نال جے 50 لاکھ روپیہ لگے گا نا 50 لاکھ اتھوں تک پہنچان واسطے کروڑ لگ جائے گا انشاءاللہ ادارہ لائے گا اللہ دے گا اللہ دے مہماناں نوں تے پھر انشاءاللہ ویکھیا جے کیویں کایا پرڑ دی جڑے مرزائی نے نا مرزائیاں جیسا ایک ہور مذہب مرزائیاں تو بھی بڑا کافر ہے انہاں نے 100 سال پہلے دی اے پلاننگ شروع کیتی ہوئی سی اج جو 95% وڈے عہدیاں تے قابض نے او لوگ بیٹھے ہونے تہاڈا نہیں بندہ لبدا اے ساڈے بزرگاں نوں 100 سال پہلے کام شروع کرنا چاہیدا سی ہن ہی کر دے کم از کم لیکن نہیں مشورے ہی رہ گئے اے ادنا جے طالب علم نے نعرہ مار چھڈیا ہن ہر بندہ ہی کہندا ہے جی کام پہلے شروع ہونا چاہیدا سی ہر بندہ ہی نال ہے دعاواں وی نال نے تامن وی ہو رہے نے انشاءاللہ اللہ تعالی کامیاب کرے گا آؤ اللہ دے حضور دعا کریے اللہ تعالی دنیا آخر دی بھلائیاں عطا فرمائے الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا صرف عنا عذاب جہنم وقنا عذاب النار اللہ جی ساڈے گناہ تے
غلطیاں معاف فرما، بیماراں نوں شفا عطا فرما، اللہ سونے دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما۔ اللہ جی جتنے بھی لوگ آئے نے، بچے بچیاں، عورتاں مرد عورتاں، میرے ویر میرے بھائی، اللہ ساریاں دے تشریف بیانے نوں قبول و منظور فرما۔ میرے ڈاکٹر سکندر عباس صاحب، انہاں دے تمام رفاقا نوں، اے جنہاں جنہاں نے ویریاں نے، میں ساریاں دے ناماں دا نہیں پتہ، انتظام کیتے ان سلام فرمائے، جنہاں نے خرچہ کیتا نال رہے ماشاءاللہ، ہاں جی کھانے دے انتظام اس طرح، ہاں جی اشتہارات دے، علماء دے خرچے ماشاءاللہ، ان جنہاں جنہاں لوگاں نے دامِ در میں سخنے حصہ پایا، جڑے لوگ سننے واسطے، اللہ سارے آندا منٹ منٹ لگیا روپیہ روپیہ خرچ کیتا، قبول و منظور فرما۔ اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما دے۔ اللہ میری اس یونیورسٹی نو جہدے اندر بہت بڑی جامع مسجد واسطے بیسمنٹ کھوڑ دیتا، کھدائی کر دیتی گئی ہے، 3000 بندہ نماز پڑھ سکے گا۔ اللہ اللہ او سارے مراحل نو اللہ سونے کامیابیاں نال ہمکنار فرما دے، دن دگنی رات چوگنی ترقی دے دے۔ جڑے جڑے لوگ میرے سمیت جڑے جڑے لوگ تعاون کر رہے ہیں، اللہ انہاں دے رزق اندر ہزار دے بدلے لکھ، لکھاں دے بدلے کروڑاں، اللہ اتنا رزق ودا کہ دنیا نو پتا چلے کہ نیکی دے اندر خرچ کرن نال کتنا رزق ودا ہے۔ اللہ جنت دے بھی سمے بنا دے، دنیا اندر بھی فراوانیاں عطا فرما دے۔ تیرا وعدہ ہے، تو دیندیاں نو دینا ہے۔ اللہ جڑے جڑے لوگ تیرے رستے خرچ کردے نے، وہ غریب نے، 100 200 500 1000 خرچ کرن والے نے، اللہ انہاں نو لکھاں چ کر دے، اللہ لکھاں والیاں نو کروڑاں چ کر دے۔ تیرے خزانے اچ کمی کوئی نہیں اللہ سونے، اے غریب غربے لوگ ہاتھ پھیلا کے، چھوٹے چھوٹے معصوم بچے توتلیاں زباناں نال آمین کہہ رہے نے، اللہ جتھے کتھے دین دے مراکز قائم نے، اللہ انہاں نو دن دگنی رات چوگنی ترقی دے دے، کامیابیاں عطا فرما دے، ساڈا صدقہ جاریہ بنا دے، اولاداں نو نیک اور صالح بنا۔ یا اللہ قیامت تک ساڈیاں اولاداں چوں کو مشرک پیدا نہ فرمائی، توحید تے چلن والے، اللہ تیری راہ اندر خرچ کرن والے پیدا فرماندا ہی رہی تے انہاں دے رزق بداندا ہی رہی۔ اللہ پھر ایمان بھی سلامت رکھی، پیسہ دولت آ جاوے، یہ خرچ نہ کیتا جاوے تے بندہ سپ بن جاوے نا، تے پھر ایمان کوچ کر جاندا ہے اتھوں۔ اللہ اللہ پیسہ رزق دیویں، حلال دا رزق دیویں تے وافر دیویں، اللہ تیری راہ اندر خرچ کرنے دی توفیق دیویں، تے ایمان دی تھوڑ بھی نہ دیویں، ایمان بداندا جائیں۔ اللہ قیامت تک سلسلے جاری اور ساری رہن سڑیاں اولاداں دے وچوں نیک قرآن دے قاری، حافظ، عالم، باعمل، اللہ سونے اے بچے اللہ تیرے ولی، تیرے دوست بن کے تیرے کولو ڈرنے والے، متقی، پرہیزگار، اللہ انہاں عہدیاں تے پہنچے ہون۔ او 50,000 مولوی رل کے او کم نہیں کر سکدا جڑا اللہ دا ولی اک ایس ایچ او لگیا ہوئے نا تھانے دا، ہاں جی، او جنہاں اک نیکیاں کر سکدا ہے یا لوگاں دا بھلا کر سکدا ہے، 100 تے 50,000 مولوی کٹھے ہو کے نہیں کم کر سکدے اتنا بھلا۔ اس واسطے اسی اس لائن تے، ہاں جی، عالم بنا کے، حافظ قاری بنا کے، انشاءاللہ انہاں عہدیاں والے پاسے ادھر لے آن لگے ہاں بچیاں نوں، اور اپنے ملک دی سالمیت واسطے، ملک دی خیر خواہی واسطے، انشاءاللہ بچے کردار ادا کرن گے، دین واسطے کردار ادا کرن گے۔ اللہ سونے سڑیاں نیک خواہشات اللہ پوریاں فرما، اے بچیاں دوستاں دی، بھائیاں دی، انلائنہ دی آمین قبول فرما لے۔ پھر میں دعا کرنا، اتنا بڑا کروڑاں دا پیکج، کروڑاں دا کام ہے، وہ مسجد مسجد دے یونیورسٹی والے شعبے تو علاوہ، وہ دے تے تعمیر تے مسجد مسجد دے حصے تے 5 کروڑ لگدا پیا ہے، تخمینہ لگا چکے ہیں، کام شروع ہو رہا ہے، اللہ دے فضل نال چند دن بعد بیسمنٹ پھٹ لیا ہے، اگوں کام انشاءاللہ جاری اور ساری ہون والا ہے۔ اللہ اپنے غیب دے خزانے چوں ساڈی غیبی مدد فرما۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ علی النبی۔ بھائی ساتھی سکون نال بیٹھ جاؤ، ایک تے کھانا کھا کے جاؤ، دوسرا ایک پمفلٹ ہے ساڈا یونیورسٹی دا، تعارف ہے، ہر بندے کول پہنچ جانا چاہیے، انہوں آپ بھی پڑھو، اپنے دوستاں نوں بھی پڑھاؤ، نمبر وہ لکھ